بولو تاں وی موت آؤنی، چپ کر کے بیٹھے رہو تاں وی موت آؤنی۔ میں پھر عرض کراں بھئی، موت ایسا تیر ہے جیہڑا تیرے واسطے کمان چوں نکل جائے۔ اچھا چلو، کوئی بیٹھا سی قدر کرن والا۔ تہاڈا مرشد علی پیا فرمیندے، انسان تیرے کول حیران ہے، کیویں بھئی موت توں بچن دی کوشش تے توں کریندا ہے، پر ڈاکٹر جواب دے چھوڑے۔ دنیا دے حکیماں کول وینا ہے، ڈاکٹراں کول وینا ہے، زندگی دی کمائی ہوئی دولت لے لے، مینوں موت کولوں بچا لے۔ موت توں بچن دی کوشش کریندا ہے، توجہ، تے کوشش کرن نال موت توں بچ نہیں سکدا۔ جہنم توں بچن دی کوشش توں نہیں کریندا، حالانکہ کوشش کرن نال توں جہنم توں بچ سکدا ہے۔ تھوڑا ساتھ دیسو بھائی، تھوڑا بولے نا۔ نہیں سمجھ آ سکدا۔ بھئی موت توں بچن دی کوشش کریندا ہے، تے کوشش کرن نال موت توں بچ نہیں سکدا۔ جہنم توں بچن دی کوشش توں نہیں کریندا، حالانکہ کوشش کرن نال توں جہنم توں بچ سکدا۔ اچھا، اللہ دی وحدانیت دے منکر ڈھیر ہن، حضور دی رسالت دے منکر بھی ڈھیر ہن، اور میرے مرشد علی دی ولایت دے منکر ڈھیر ہن، مکدے ہی نہیں۔ کوئی بندہ وکھا سکدے جیہڑا آکھے میں موت دا منکر؟ توجہ بھائی، میں عرض کیتا ہے، اللہ دی وحدانیت دے منکر ڈھیر ہن۔ ایہہ دہریہ دا ناں سنیا نے؟ دہریہ شاید تہاڈے ملک وچ بھی ہوون۔ دہریہ اوہ ہوندا جیہڑا اللہ نوں بھی نہیں مندا۔ اور میں آہنا خوش نصیب ہے شیعہ قوم، اللہ نے اوہ امام عطا کیتے نے جنہاں دا چہرہ ویکھنا عبادت، ذکر کرنا عبادت، دل وچ محبت رکھنا عبادت۔ تے وطن آلیو، پہلا محمد، درمیان والا محمد، آخر والا محمد، سارے دے سارے محمد۔ اور اللہ نے تہانوں اوہ امام عطا کیتے ہن۔ قربان ہو جاں، زمانے نوں عقیدہ توحید کیویں ڈسایا شیعہ دے امام۔ پریشان تو نہیں ہو گئے؟ علامہ صاحب 2 گھنٹے منبر تے نہ پہنچے، تب بھی میں تہاڈے سے۔ بس اج میں بھی پھس گیا، تسیں بھی پھس گئے ہو۔ علامہ صاحب پہنچ گئے، لنگر کر رہے ہیں، پر تھوڑا میں نے برداشت۔ توجہ بھائی، دہریہ بیٹھے بازار وچ اپنی دکان تے۔ بابا جی، دہریہ جیہڑا اللہ نوں نہیں مندا۔ دہریہ بیٹھے بازار وچ اپنی دکان تے، چھیویں محمد دا ہویا قریب توں گزر۔ توجہ بھائی، دہریہ سامنے آ کے آہدا، تہاڈا دعویٰ ہے کائنات دا کوئی رب ہے، کوئی دلیل پیش کر سکدے ہو؟ مولا فرمیندے، یاد رکھیے، اساں بندے دے بنائے امام نہیں، اساں توجہ بھائی، سوال پھر کر، تہاڈا دعویٰ ہے کائنات دا کوئی رب ہے، کوئی دلیل پیش کر سکدے ہو؟ تے مولا فرمیندے، دہریا، دلیل پیش کر دیواں۔ آہدے وعدہ کرے تے اللہ دی وحدانیت دا اقرار کرے۔ توجہ۔ تاریخ آہدی ہے، دکان جیہڑی ہے نا دہریے دی، اس دہریے دی دکان وچ پئی ہے انڈے دی ٹوکری، تے مولا فرمیندے نے، ہن انڈے چوں ہک انڈا چا کے، دہریے انڈا چا اپنے ہتھ تے رکھیا۔ مولا فرمیندے، پریشان کیوں ہو گیا ہو؟ ایہہ انڈا تاں دلالت کریندا ہے جو کائنات دا کوئی رب ہے۔ آہدے اس انڈے چ کیہڑی دلیل ہے جو کائنات دا کوئی رب ہے؟ توجہ بابا۔ مولا فرمیندے، میں پہلے آکھیا سا بندیاں دے بنائے امام نہیں، اللہ دی حجت دا۔ دہریا، اس انڈے نوں توڑ چا۔ اس انڈے نوں توڑ چا، اس انڈے چ دو سمندر پئے چلدے نے۔ کیہڑے کیہڑے؟ ہک سونے دا سمندر، ہک چاندی دا سمندر۔ جیہڑی ذات انہاں نوں آپس وچ رلن نہیں پئی دیندی، اوہ دا کائنات دا مالک و خالق رحمان۔ توجہ، گل یاد ہے بھئی، اللہ دی وحدانیت دے منکر ڈھیر اور حضور دی رسالت دے منکر ڈھیر اور میرے مرشد علی دی ولایت دے منکر ڈھیر۔ کوئی بندہ تساں ایسا نہیں وکھا سکدے جیہڑا آکھے میں موت دا منکر ہاں۔ وکھا سکدے؟ پر خوش نصیب ہے شیعہ قوم، اللہ نے اوہ امام عطا کیتے۔ اللہ دی وحی دے بغیر نہ بولن والا فرما رہے، جیہڑا بندہ میرے علی بھرا دی محبت اپنے دل وچ رکھدا ہے، مردا نہیں، اس دا انتقال ہوندا ہے۔ مردا نہیں، اس دا زمیندار بیٹھے ہو، انتقال تو سارے جاندے ہو بھئی، اک جگہ توں دوسری جگہ منتقل ہوندا ہے۔ اور میرا مرشد علی پیا فرمیندے، مومن علی ولی اللہ پڑھن والا موت توں گھبراوے، ساڈا دشمن گھبراوے، توں موت توں نہ پیا گھبراویں، کیوں؟ موت تیری اور میری ملاقات دا اک بہانہ ہے۔ واہ، تہاڈی زندگی تے سارے دا ایمان، تھوڑا بولے سو۔ سبحان اللہ۔ اس توں مٹھی موت ہی ہو سکدی؟ سارے دا ایمان موت دی گل۔ موت توں گھبراوے، توں موت توں نہ پیا گھبراویں، موت تیری اور میری ملاقات دا اک بہانہ۔ اچھا، ہن بابا اجازت ہووے، میرا موضوع ہے کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا۔ اور میرا مرشد علی فرمیندا ہے، ساڈا شیعہ، میں علی پیا آہدا، تیرا بڑا مقام ہے، بڑی عزت ہے، بڑا مرتبہ ہے، اور اس عزت دا پتہ شاید اس عارضی دنیا دے کمرۂ امتحان وچ تینوں نہ لگ سکے، اس ویلے ضرور لگ ویسی، کداں؟ جداں توں ہوسیں بسترِ موت تے۔ پھر شاید شاہ جی اپنا اور مومن دا مول رشتہ بنے سکے۔ توجہ بھائی، کداں پتہ لگسی؟ بسترِ مرگ تے، بسترِ بیماری تے، بسترِ موت تے۔ ہو سکے تیرے سجن، تیرے قریبی، تیرے دوست، تیرے رشتہ دار دعا تاں کر سکدے تے بچا نہیں سکدے۔ تیرا تے میرا او رشتہ ہے، تیرے وارث تیرے کول کھڑے ہوسن، کھڑے پریشان ہوسن، توں پریشان نہ ہوویں، اس ویلے میں علی تیرا وارث بن کے آؤں۔ زندگی دراز ہووے، میں حق ادا کر۔ اور ابو مولا فرمائے، بسم اللہ۔ تیرا روح کر ویسی پرواز دنیا توں، کر ویسی انتقال، غسل و کفن دے کے تیرے رشتہ دار کتھے لے ویسن پئے؟ بولو، میں نویں گل تاں نہیں کیتی۔ قبرستان۔ ہک دن گھر دیر نال آویں، سارا گھر پریشان ہو گیا۔ قبرستان ہی کوئی خیال نہ کریسی، لائٹ، بجلی، پکھے دا انتظام، بڑے بڑے سجن دنیا تے جنہاں دے واسطے تے ہک دوئے دے ویکھ کے آکھسن، جلدی کرو، مٹی پاؤ۔ توں پریشان نہ ہوویں، جداں بڑے بڑے سجن مٹی پا کے گھراں دو ول ویسن، میں علی پھر تیری قبر وچ آ۔ بلند آواز۔ حیدری۔ میں پہلے آکھیا تہاڈی مکمل چھٹی ہے، جیویں بیٹھے ہو، انج ادب نال پڑھ گئے۔ ہمت ہی بڑی ہے کہ عظیم عبادت ہے۔ توجہ ہے جناب۔ مولا فرمیندے، بڑے بڑے سجن مٹی پا کے گھراں دو ول ویسن، میں علی پھر تے۔ توجہ بھائی۔ اور پھر لمبا پیریڈ ہے، میں پہلے بھی عرض کیتا، جیویں اساں محمد اور آل محمد سے جے بن کے آویسو، علی وعدہ پیا کریندے، کلا نہیں، 11 پتراں سمیت جنت دے دروازے تے تہاڈا استقبال آ۔ اچھا، اجازت ہووے، کتاب نہج البلاغہ چوں پاک امیر المومنین دا موت دے متعلق ایک خطبہ ہی سنا چھوڑاں۔ خطبہ کڑوا ہے جی، تھوڑا ساتھ دے سو۔ اجازت ہے جی؟ کتاب نہج البلاغہ چوں پاک امیر المومنین وارث منبر سلونی جیہدی جتی دا صدقہ کائنات رزق پئی کھاندی۔ جیہدی جتی دا صدقہ کائنات وسدی پئی۔ کتاب نہج البلاغہ چوں پاک امیر المومنین دا موت دے متعلق ایک خطبہ سناواں۔ اور یاد رکھیں، شیعہ دے نزدیک قرآن دے بعد اگر کوئی کتاب دا مقام ہے تو او نہج البلاغہ دا مقام۔ اور جس طرح شیعہ دے گھر قرآن پاک دا ہونا ضروری ہے، اسی طرح کتاب نہج البلاغہ دا ہونا ضروری ہے۔ یعنی ثانی قرآن۔ تعارف کرا دے اس کتاب۔ دو بھائی مجتہد گزرن ملک عراق وچ۔ کیہڑے کیہڑے؟ ہک دا ناں ہے سید رضی اور دوسرے دا ناں ہے سید مرتضیٰ۔ سید رضی نے مولا دے خطبات اکٹھے کیتے، جس دا ناں رکھیا گیا نہج البلاغہ۔ بڑی محنت ہے سید دی، مولا دے خطبات اکٹھے کیتے اور دیانت دا مقام ہے، ہر خطبے دے بعد لکھیا ہویا منہا، پڑھے لکھے جے۔ سید آہدا ہے، میں جرأت نہیں رکھدا جو علی دا پورا خطبہ لکھاں، علی مولا دے خطبے چوں فقط ہک جز ہے جیہڑا میں لکھاں۔ اور اس خطبے چ حضرت دا خطاب جیندیاں نال نہیں، مویاں۔ سمجھدار، پڑھے لکھے ساتھی جیہڑے تشریف فرما او، حق او ہوندا ہے جیہدی ہر کوئی گواہی دے، غیر بھی گواہی دے۔ جدوں اس کتاب دا مطالعہ کیتا، اہل سنت دے بہت بڑے جامعۃ الازہر دے مفتی محمود شاہ کلام خالق و فاق کلام مخلوق، اللہ دی کلام توں تے گھٹ اے، باقی جتنی مخلوق ہے اس دی کلام نالوں افضل ہے، علی دی کلام نہج البلاغہ۔ بسم اللہ۔ اور حضرت دا خطاب جیندے نال نہیں، کیہدے نال؟ مویاں نال، قبراں نال۔ ایہہ گل وی سارے جاندے ہو، جس طرح میرا مرشد علی جیندیاں دا امام ہے، اونج مویاں دا وی امام ہے۔ جیویں چند آلیاں دا امام ہے، اونج زمین آلیاں دا وی، بولو، امام ہے۔ اپنے کولوں نہیں پیا آہدا۔ اک دن میرا مرشد علی فرمیندا ہے، ابن عباس! جی مولا۔ یاد رکھ، ایہہ چند، ایہہ سورج، ایہہ زمین، ایہہ مریخ، ایہہ عطارد، انہاں نوں سدیندے سبع سیارکان۔ توجہ۔ مولا فرمیندے، فیہم مدائن مدائنکم، انہاں وچ انجے شہر آباد ہن۔ توجہ شرط ہے، چلو ساری گرمی نہیں، ادھی گرمی دا اثر ختم ہو۔ توجہ لیا۔ مولا فرمیندے، اتھے جناں انساناں نالوں زیادہ مخلوق رہندی ہے۔ مخلوق دا نام ہے، ابن عباس دا، مولا پھر ایہہ تاں فرماؤ، اتنی مخلوق جو رہندی ہے تو پھر انہاں دا امام کون ہے؟ قربان ہو جاں، امام دا نام آیا، حسین دا بابا مسکرا کے فرمیندے، مت گھبرا، انا حجۃ اللہ علیہم، ہر مقام تے انہاں دا میں علی امام ہاں۔ سبحان اللہ۔ تہاڈی کیا؟ سبحان اللہ۔ ہر مقام تے انہاں دا میں علی امام۔ گل یاد ہے، جیویں جیندیاں دا امام ہے، اونجے مویاں دا وی امام۔ اجازت ہووے مولا دا خطبہ سناؤ۔ قبرستان چ گزر رہے میرے مرشد علی۔ اور جناب بہلول دا نام سنتے رہندے، کئی لوگ بہلول دیوانہ سدیندے۔ ہتھ دا اشارہ کرے آسمان والے پاسے، تے کسی بندے آ کے پچھیا، بہلول کملا مشہور ہے، حاکم وقت دا پتریر ہے، عام بندہ تو نہیں، کی ہو گئی بلا، کے اشارے کریندا ہے بندے والے پاسے، ود آسمان والے پاسے، کی ہو گیا؟ خاموش ہو جا، میں ہک راضی نامہ کریندا کھڑا۔ کیندا راضی نامہ؟ آہدا اللہ دا۔ توجہ بھائی، کیندا راضی نامہ؟ آہدا اللہ دا تے اللہ دی مخلوق دا۔ توجہ بھائی، ہر جملہ تاں ہر بندے واسطے نہیں نہ ہو۔ بہلول، کوئی فیصلہ وی ہوئے؟ آہدا فیصلے دا بڑا افسوس ہے۔ کے فیصلہ ہوئے؟ آہدا او مندا ہے، آ نہیں مندے۔ بسم اللہ۔ او مندا ہے، اے نہیں مندا۔ وت تھوڑے دن دے بعد قبرستان دے درمیان جناب بہلول کھڑے۔ وت ہتھ دا اشارہ بازار وچ، توجہ بھائی، جیہڑا بازار وچ ہتھ دا اشارہ بندے والے پاسے، وت آسمان والے پاسے، ہن قبرستان وچ بھائی۔ جناب بہلول، بڑے دور دور توں عزادار، فیصل آباد، چنیوٹ، تقریباً پنجاب توں چہرے، میانوالی توں چہرے نظر آندے پئے۔ اللہ توفیقات اضافے فرماوے۔ اور جتنے قدم چل کے آئے ہو حسین زہرا نوں پرسہ دیون واسطے، ہر قدم تے اللہ تہاڈے مرحومین دے درجات بلند فرماوے۔ بہلول، وت کی ہو گئی؟ وت کے اشارے کریندے، قبر والے پاسے، وت آسمان والے پاسے؟ آہدے وت راضی نامہ کریندا کھڑا، کیندا؟ اللہ دا، اللہ دی مخلوق دا۔ اج کے فیصلہ ہوئے؟ ہن مسکرا کے آہدا، اے مندن، او نہیں مندا۔ قبرستان کیوں بیٹھے رہندے؟ جناب بہلول آہدے، سارے شہر والے جو اتھے ہی قبرستان پئے آندے، میں شہر آواں تک۔ آہدے اتھے قبرستان وچ ایسے ہمسائے اور ایسے گوانڈھی ڈھونڈے جیہڑے نہ کہیں دا گلہ کریندے، نہ کہیں دی غیبت کریندے۔ سوہنی توجہ بھائیاں دی، بزرگاں دی۔ بابا، خطبہ سنا دیواں۔ اور قربان ہو جاواں، گل گل پئے کریندے قبراں والیاں نال تے سمجھدے دنیا والے۔ قبرستان دے وچ کھڑ کے میں مرشد علی اور اعلان کر کے آہندے کھڑے، یا اہل الوحشہ، یا اہل الوحدہ، وحشت ناک، ڈراونیاں اور کلیاں قبراں چ رہن والے، دنیا دی کوئی محفل کچہری گرم نہ ہووے، سکون نہ آندا، اج مٹی وچ مٹی ہوئے۔ اور کھودے ہوئے گڑھے چ کلیاں بھٹکن۔ اے دنیا تے جیہڑا مال اکٹھے کیتا ہے، دولت اکٹھی کیتی ہے، نہ خیال حلال دا، توجہ بابا، نہ خیال حرام دا۔ علی تہانوں خبر پیا دیندا ہے، تہاڈے مرن دے بعد او دولت و مال تہاڈے غیراں چ تقسیم ہو۔ جیہڑا بندہ مولا دے خطبے تے شک کرے تے اوہدی اپنی مرضی۔ پر مولا فرمیندے، دنیا تے جیہڑیاں بلڈنگاں، عمارتاں تے کوٹھیاں بنائیاں ہن، نہ خیال خمس دا اور نہ خیال زکوٰۃ دا۔ علی تہانوں خبر پیا دیندا ہے، تہاڈے مرن دے بعد تہاڈے غیر داخل ہو۔ اور یاد رکھیں شیعہ سنی، اللہ دا ہر حکم بندے واسطے دنیا دا وی فائدہ ہوندا ہے۔ اللہ دا کوئی ایسا حکم نہیں جس تے تسی عمل کریندے ہو تے بعد دنیا دا تہانوں کوئی گھاٹا آ ویندا ہے۔ میرا ذاتی تجربہ ہے، جیہڑا بندہ رزق وچ فراوانی چاہندا ہے اور برکتاں چاہندا ہے، اج دے بعد خمس دا پابند ہو جاوے، بعد رزق جانے علی بادشاہ دی پاک جتی جانے۔ سبحان اللہ، بڑی روحانیت والی مجلس۔ اگوں مولا فرمیندے، تہاڈے مرن دے بعد تہاڈیاں بیویاں دے اگاں نکاح ہو گئے۔ اور مولا فرمیندے، میرے صحابیو، گل ہے باہر دی، باہر دی خبر ہے، جیہڑی علی انہاں نوں دیندا کھڑا۔ میں امام آں، ایہہ وی جاندا جو قبر وچ انہاں تے کیا پیا۔ اللہ کرے میں اشارہ سمجھا لواں۔ ہک بندہ قریب ہو کے آہدا، مولا، اے قبراں والے دوبارہ زندہ ہو کے دنیا تے آ ونجن، مولا، کوئی گناہ تاں نہ کرن۔ بھئی دوبارہ زندہ ہو کے دنیا تے قبر والے آ ونجن، اللہ کرے اشارہ سمجھ آ ونجے۔ بھئی مولا، دوبارہ دنیا تے زندہ ہو کے آ ونجن، کوئی گناہ تاں نہ کرن۔ مولا فرمیندے، او تاں مر گئے، تساں تاں اجے جیندے ہو۔ نہیں سمجھ آ سکیا۔ مولا فرمیندے، او تاں قبراں دی زینت بن گئے، تساں تاں اجے، تھوڑا بولے سکیا، تساں تاں اجے زندہ ہو۔ اور مولا فرمیندے، قبراں والیاں نوں بولن دی اجازت ہووے، یک زبان ہو کے آکھن، یا علی، دوبارہ زندہ چا کر۔ اساں وعدہ پئے کرینے آں، بقایا ساری زندگی اللہ دے ہک سجدے گزار۔ پر یاد ہے کہ مرن والیاں دی ایہہ گل قیامت تک دے لوکاں واسطے پریشان ہے، مرن دے بعد جاگن دا فائدہ کوئی، پچھتاوا ہی پچھتاوا۔ توجہ۔ اس واسطے میں علی پیا